ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ام حسبت ان اصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا اذ ابى الفتية الى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين نہایت ہی واجب الاحترام سامعین و ناظرین، اجزاء درس قرآن سلسلہ نمبر 11 اج دے اس درس دے اندر اصحاب کہف دا ذکر کیتا گیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ام حسبت ان اصحاب الکہف والرقیم كانوا من آیاتنا عجبا اذ ابى الفتية الى الكهف وقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا۔ فرمایا کیا تمہیں معلوم ہوا کہ پہاڑ کے غار اور جنگل کے کنارے والے ہماری ایک عجیب نشانی تھے جب ان نوجوانوں نے غار میں پناہ لی۔ دوستان محترم، اصحاب کہف اے اللہ دے کامل ولی سن کہ حضرت عیسیٰ علیہ السلام تو بعد آپ دے آسمان دے اٹھا لے جان تو بعد عیسائیاں دا حال بے حد خراب ہو گیا اور نہایت ابتر ہو گئے۔ یہ لوگ بت پرستی کر لگ پے اور دوسرے بھی بت پرستی تے مجبور کر لگ پے۔ خصوصاً انہاں دا ایک بادشاہ سی جس دا نام دقیانوس سی۔ یہ دقیانوس بڑا ظالم بادشاہ سی اور بت پرستی کرن تے مجبور کردا سی۔ تو اس قدر ظالم سی کہ جڑا شخص بت پرستی تو انکار کردا سی اس نو قتل کروا دیندا سی۔ اصحاب کہف شہر افسوس دے رہن والے سن، جو بادشاہ دے معزز درباری بھی سن، مگر اے لوگ صاحب ایمان اور بت پرستی تو انتہائی بیزار سن۔ دقیانوس دے ظلم و جبر تو پریشان ہو کے اے لوگ اپنا ایمان بچان واسطے اس دے دربار تو دوڑ نکلے۔ انہوں نے راہ فرار اختیار کی تھی اپنا ایمان بچان واسطے، اور قریب ہی ایک غار دے اندر پناہ گزین ہو گئے، اور اس غار دے اندر اے اصحاب کہف اللہ دے ولی سو گئے۔ 300 سال تو زیادہ عرصے تک ایسے حال دے اندر سوندے رہے۔ دقیانوس نے جدو انہاں لوگاں دا پتہ کروایا، تلاش کیتی گئی، اس نو پتہ چلیا کہ اس غار دے اندر اصحاب کہف سو گئے نے، تو اس کافر دقیانوس نے اس غار دا منہ بند کروا کے دیوار کروا دیتی
یعنی اس نے کیا کہ اس کے اندر ہی انہاں دی قبر بن جائے اور ایتھے ہی انہاں دی جان نکل جائے گی، مر جان گے، کیونکہ اصحاب کہف ایمان بچان واسطے نکلے سن تے دقیانوس فرط غیظ و غضب دے اندر اس نے حکم دے دیتا تو غار دے دہانے دیوار بنا دیتی گئی اور غار دے اندر انہاں لوگاں دی قبر بن گئی، یعنی انہوں نے دقیانوس نے اپنی طرفوں قبر بنا دیتی، مگر دقیانوس نے جس شخص دی ڈیوٹی لگائی سی اس دیوار واسطے وہ بہت ہی نیک دل انسان سی اور صاحب ایمان آدمی سی، اس نے اصحاب کہف دے نام انہاں دی تعداد اور انہاں دا پورا واقعہ رانگ دی تختی تے کلندہ کر کے تانبے دے صندوق دے اندر رکھ کے دیوار دی بنیاد رکھ دیتی، اور اسی طرح ایک تختی شاہی خزانے دے اندر بھی محفوظ کر لی۔ کچھ دنوں تو بعد دقیانوس بادشاہ مر گیا اور سلطنتاں بدل دیاں رہیاں، ایتھوں تک کہ ایک دن ایک نیک اور انصاف پرور بادشاہ جس دا نام بیدروس سی تخت نشین ہو گیا۔ 68 سال تک بہت شان و شوکت دے نال حکومت کیتی اور اس دے دور دے اندر مذہبی فرقے بننا شروع ہو گئے اور بعض لوگ مرن تو بعد اٹھن دا انکار کرن لگ پے اور قیامت دا انکار کرن لگ پے۔ قوم دا یہ حال دیکھ کے بادشاہ رنج و غم دے اندر ڈوب گیا، بڑا پریشان ہویا، کیونکہ نیک دل انسان سی بیدروس اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دا ایک برگزیدہ بندہ سی۔ انہیں لوگوں دی اصلاح کرنے دی بڑی کوشش کی تھی کہ لوگوں موت آئے گی، موت تو بعد پھر اٹھایا جائے گا، وہ قیامت دا دن ہوئے گا، قیامت برپا ہوئے گی، تو لوگ اس بات دا انکار کرنے لگ پے۔ انہاں لوگوں نے انکار کیتا